آؤندیاں پئیاں نیں شیل ملکیاں۔ او کھڑو، کھڑو۔ او کدے پیدل ٹردیاں ویندیاں وے؟ او میکوں حکم کرو، میں تہاکوں چھوڑ آواں۔ اچھا، توں چھوڑ کے آئیں گا؟ تے کیہڑی شے تے لے کے جائیں گا سانوں؟ آئے ہائے ہائے، او جیہڑے پاسے دل گئی ٹر ماہیا، او میرے ہتھاں دے چھاں تلے کجھ کجھ۔ ایہہ کجھ کجھ کی ہوندا اے؟ اے بدتمیز، نظر نہیں آ رہیا؟ تے توں ساڈا رستہ روکیا تے روکیا کیوں، پہلے تے دس۔ او میں آہداں، ایڈیاں سوہنیاں چھوہریاں، او تہاڈے واسطے پیدل ٹرنا توہین اے۔ او بہو کار اچ، تہاکوں چھوڑ آواں۔ اے کار تیری ہے؟ او کمال، اے کار میری ہے، میری۔ تیری ہے، سچ تیری ہے؟ میری سن، ایہہ تے پاگل لگدا، چل آپاں چلیے۔ اک منٹ ٹھہر، مینوں ایہہ دس کہ تینوں کار دتی کنے ہے؟ او واہ، اے میری ملکیت ہے، بایو میٹرک ہی میرے ناں ہے۔ اچھا، تیرے ناں، تینوں چلانی آندی ہے گڈی؟ واہ واہ، او اے گڈی تاں چھوٹی ہے۔ آیو، اے کار تاں تینوں چلاونی نہیں آندی تے کیوں چھوہری نوں ٹھلی کھلا؟ کار چلاونی نہیں آندی؟ اے پرسوں تیری ماں کوں ہسپتال کون چھوڑ آیا ای؟ میں نہ میں چھوڑ آیا؟ او نشئیا۔ او نشے، تھلے آ۔ اوئے۔ تمیز نہیں ہیگی تینوں۔ پہلی گل تاں ایہہ ہے کہ توں کڑیاں نوں چھیڑدا کیوں ہے؟ دوسری گل ایہہ ہے کہ تینوں گڈی چلان اوئے، اللہ لعنت ہے، کیوں مری ہوئے؟ کچھ کچھ نہ کراں۔ کچھ کچھ نہ کراں۔ ایہہ وی آپاں کردے آں کوچو کوچو پا کے۔ واہ واہ واہ، توں بڑی تیز ہے کلموئی۔ کلموئی کیا؟ صحیح ہے، صحیح ہے۔ ڈوئے دے منہ والیا۔ آ نہ چھوہری نوں چھیڑو، لتر پسینے۔ میری سن گل۔ کے تیری گل؟ انگل نہ کرے میرے تے۔ انگل نہیں کرنی، میں گل کر۔ کیوں؟ تینوں تمیز نہیں ہے؟ بدتمیزی کرنا، او وی میرے نال ٹکے دی تمیز نہیں ہیگی، ہیں؟ اج تہاڈا کی حال ہے؟ کے وے؟ اے بدتمیز ہے، میں کٹی کھڑی ہے باہر۔ اسی فیر بدتمیز۔ آپ صبر کرو نا، کرنے کا۔ بدتمیز، اسی بدتمیز ہیگیاں۔ اج کون ہویا کی ہے؟ کجھ نہیں ہویا، اے پیدل ٹردیاں ودیاں۔ میں انہاں کوں آکھیا بھئی میں چھوڑاں نا، میرے کوں مندے کڈھے نہیں، میرے ہتھیں پے گئی ہے۔ او مندے کس نے تینوں کڈھے نے؟ اے نہیں کڈھے۔ میری گل سن، کہندے تینوں گڈی تے لے کے جاندے، اینوں گڈی چلانی آندی ہے؟ اوئے۔ وے ہتھ نہ لا وے، ہتھ ساڈے ہی چھٹے ہوئے نیں۔ میں مار گھساؤں، ٹرڈا جی ہے۔ اے وے۔ اوئے ہٹ جا، اوئے۔ اے وے، ہتھ کیوں لگدا؟ اوئے، ہاں۔ اوئے ہٹ جا۔ اک منٹ ٹھہر۔ ادھر۔ توں کڑیاں نال بدتمیزی کر، او تینوں نا۔ آ چھڈو چا، میری چھڈو چا۔ کیوں میرے پتر نوں ماری کھڑے وے؟ اے مرے نہ کھڑے، اے مرے نہ کھڑے۔ مرے نہ کھڑے وے۔ اے مرے نہ کھڑے، ابا۔ کیا بات ہے؟ چھوڑو، چھوڑو۔ اچھا، مسئلہ کیا ہے یار؟ چھوڑو یار، چھوڑو۔ بدتمیزی نہ کر میرے نال۔ ایک منٹ۔ مسئلہ کیا ہے؟ چھوڑو۔ مسئلہ کیا ہے؟ اوئے یار نمبردار، گل دس، مسئلہ کیا ہے؟ او یار، اے ٹردیاں ویندیاں پیدل۔ ہاں۔ تے میں آکھیا میں کار چھڑا کے، او کار تے بہو، میں تہاکوں چھوڑاں نا۔ تینوں گڈی چلانی آندی ہے؟ تہاکوں تاں چھوڑاں واں۔ اچھا، نہیں، تینوں آندی ہے؟ چاہے اسی مر وی جائیے۔ نہیں، نہیں، ایک منٹ۔ تینوں گڈی چلاون آندی ہے؟ او یار، میرے کوں چلاونی آوے تے نہ آوے، میں انہاں کوں تے چھوڑ آواں۔ چاچا جی ٹھیک ہے، تینوں گڈی چلانی آندی ہے کہ نہیں آندی، لیکن ہن توں مینوں اوتھے گھر چھڈ کے آئیں گا، منظور ہے؟ سٹیئرنگ جے آپ ہے تے توں گڈی چلائیسیں۔ توں ہی بولے نا، توں ہی بولے۔ اوئے مار گیا، مار گیا۔ سٹیئرنگ دے نا میں ہاں، ہاں، توں تاں وچ بہو، میں تاں گڈی چلا کے ڈکھیناں۔ چل، وچ بیٹھ۔ بہہ۔ بیا کوئی نہ باہسی۔ کوئی نہ باہسی۔ ڈو چھوہریاں باہسن۔ ہاں، ہٹو پچھاں۔ ہٹو پچھاں۔ ہٹ، ہٹ پچھاں۔ سٹیئرنگ دا پوترا۔ اساں ویہنے تیری کارکردگی کے ہے۔ میں توں ادھے کھلے دے ایڈا سارا۔ چپ کر، چپ کر، چلے نا، چپ۔ اتھائیں کھڑ۔ او میری خوشبو۔ کچھ، کچھ، کچھ۔ اے دادی بڑی سیانی بندی آئی۔ دادی دی ککڑ نمبردار چوری چا آئے۔ ہن میں خوشبو تیکوں کوہ کے کھاساں یا تیکوں وچیساں۔ آ بھائی۔ اللہ جوڑ سانگے۔ اے برباد تھیوے۔ او ظالم دا پتر۔ او را، را، را۔ او را۔ اے پھس۔ کیندی پکڑ ہے، کیندی؟ اوئے، ہاں چاچا، گل سن میری۔ ہاں۔ اس طرح کر، اے تینوں مل گھن آیا۔ او میں آکھے، دیسی ککڑ اے، او بندہ کلا کھاوے نا، بھیڑا لگدے۔ ہاں۔ توں میرا جو چاچا ہے، دوست ہے، ایکوں کہا، ہتھ رکھوا، بہترین کر کے ایکوں پکوا۔ یار، ککڑ تاں چنگی ہے۔ خیر ای، او بڑے عرصے توں سانبھی کھڑے ہن۔ اچھا۔ ہاں، بڑی اوکھی گھن آیا۔ یار نمبردار، توں میرے خدا دی قسم ہے، توں میرے کیتے جان قربان کرنا یار۔ او یاروا، جیلے ایندا توں گوشت کھاسیں، ہاں۔ این لذت آلا ہے نا، توں مرغابی دا گوشت ایندا اتے ہے۔ ہاں، ہن ایکوں ایویں کراں، ایکوں میں کوہیندا پیاں۔ اٹھی، دیر نہ کر۔ کوہیندا پیاں، تے جیلے تیار تھی ویسی، میں ول تیکوں فون کردا، توں آ ونجیں۔ بس ٹھیک ہے، اے میں اتھائیں کھٹڑی تے بیٹھا دیا۔ ہاں، توں اتھی بہہ۔ میں ہنے تیری چاچی کوں آ کے پکوینا۔ جلدی وا۔ کھولے، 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 لوکاں کھولے۔ ہکو ہئی بیلی لوکاں کھولے۔ ایتھے سمجھے نمبردار، ایتھے۔ منحوسا، مچھلیا، اج توں ککڑ کہا کے پکوا تاں سہی۔ اے جیندی ککڑ ہے نا، او ایڈی کپتی بڈھڑی ہے نا، تیکوں نہ چھڑیسی۔ توں میکوں کٹوایا ای اج توں 4 سال پہلے۔ ایتھے دل چ رکھی ودے نمبردار۔ نمبردار دی ہک کیٹاگری ہے، اپنی بےعزتی کڈاں نہیں بھلا۔ جیڑھا نمبردار نال زیادتی کرے، نمبردار کوں ہاں نال لیندے، ول اوندے نال زیادتی کریندے، اوکوں سزا ڈیویساں تیکوں مچھلیا، ایں بڈھڑی دے ہتھوں۔ بڈھڑی اوں عقلوں فارغ اے۔ چل نمبردار، اتھے سکون کر، جلدی کہا، تینوں میں بوٹیاں کھواواں۔ بے قدرے لوکاں او ساڈی قدر نہ پائی، جیڑھے بندے وی لائی، او مطلب کن لائی۔ وے ملنگی۔ جی اماں۔ ککڑ نہیں پئی لبھدی۔ کیڑی ککڑ؟ کالی ککڑ۔ آ مینوں کیا پتہ ککڑ کدے اماں او۔ مینوں کیا پتہ؟ وے تیرے ہارن کدن مکسین؟ توں اونوں لبھ، مینوں شک اے اس کتی تے بھاویں کھا گئی اے۔ میں تاں سگریٹ پیتی ہوئی آئی تے سوں گیا سوں، ککڑ دے پاروں تاں میں تھوڑا بیٹھا سوں اماں۔ توں جو میری کتی دے مگر لگی کھلی ہیں۔ مینوں تاں اے کتی معلوم ہوندا ہے، کتا۔ پر اے کتی توں بھیڑا جیڑھا کریندا نقصان تے دھان اے۔ اس کتی کپور نوں اتھوں بھجا، یا اینوں آکھ میری ککڑ کڈھے۔ اگر اس ککڑ کھادی، ایہو کو کہ میں تینوں ملنگیا نہ کھوایا، تے میرا ناں ای دادی 420 نہیں۔ اماں گل سن میری، میں جو شوق نال رکھیا ہویا کتا، تے توں کیوں اوندے تے بدنامیاں لینی؟ جیڑھی شے ضائع ہو جاوے، توں میری تے بدنامی لائے کر، میرے کتے دے بارے نہ بولی پئے۔ کیا؟ ہاں، جیڑھی شے ضائع ہو جاوے، تیرا کتا کھا گیا، تیرے کتا کھا گیا۔ توں ویکھیا اونوں کھاندے پئے نوں؟ اے کتے، اے ککڑ کھادی، تے تینوں کتا کھاونا پوسی۔ اے میری گل اے تے تینوں مننی پوسی۔ دس وے کتیا، ککڑ کیوں کھادی اے؟ کتا جو کھاویا، اتھے کوئی پار پور تائیں نظر نہ آویا۔ میرا سر نہ کھا، میں تاں جاندا پیا ہاں۔ میرا نہ سر کھا، جاسی اتھے نشئیاں دے بابری ہک اے تے دو ترے ہور۔ وے لکھ لعنت ای نہ ہوئے رنگے آ۔ وے کتیا دس چا، جے توں ککڑ کھادی اے، میں آہدی کجھ وی نہیں۔ پر پار تاں پیو وے جے کتا کھاویا۔ تیری چھوہریں کیڑھے پاسے گئیاں؟ 24 گھنٹے میں کم بیٹھیاں کریندیاں، انج منہ کیتے نے جیویں دڑا لتیاں پئیاں ہوون، میں سڑ گئیاں، گندی اولاد دا مزہ نہ سواد، ہائے ہائے۔ اے اٹھ اوئے نمبردار، اے نمبردار، اٹھی، روٹی آ گئی اے دلبر، روٹی آ گئی اے جانی۔ پکا آیا ہے؟ ہاں، تیکوں نندر آ گئی اے؟ ہن تاں ستا میں۔ ہن کتھاں ستے؟ 1.5 گھنٹہ یکا تھی گیا میں بنائی ہے، تیکوں پتہ او ہے اصیل مرغی، اور بڑی اوکھی گلی ہے یار۔ چل ابو، روٹی کھا۔ بڑی مزیدار بھاجی پکی ہوئی ہے، خدا چکھ تاں ڈیکھ۔ اوئے، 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 اوئے۔ ہتھ آوے۔ ہاں۔ ایویں گھن آیا کر، ایویں پکڑا کر، کھواوݨا، پکاوݨا میݙا کم ہے۔ توں کھوے سکدا، توں باڈی بلڈر بݨ ویسیں۔ ہاں۔ بس۔ اچھا، میرے واسطے شامی بھاجی رکھیں جا، شام کوں میں آ کے کھاساں، اڈو ترے بوٹیاں رکھیں جا۔ چلو رکھ ڈیساں، رکھ ڈیساں۔ ہاں، ہن کدے وینے تیں؟ میں ویندا پیا، برتن رکھدا۔ اچھا۔ تے ولا وینے خدا بخش کے پی دے گھر۔ اچھا، جو کے پی پیٹر؟ کے پی پیٹر جاݨدے اوکوں؟ ہاں۔ او اسلام آباد وچوں آیا ودے۔ او سر توں گنجا ہے۔ گنجا، گنجا ٹوپی پاتی ودے رہندے۔ ہاں، ہاں۔ او اسلام آباد توں آیا ودے نا اتھیں چوک قریشی، ولا وینا اوندے کدے دعوت کھاوݨ۔ اوندے گھر بھاجی نہ ڈیویں۔ او اگے دیسی مرغی دا شوقین ہے۔ او چھتا ہے وی اوئے۔ اگے میں دیسی مرغی دا گچا کھیڈیا، خدا بخش کے پی پی گئی۔ کھاوݨ دی ڈائݨ ہے۔ ٹھیک ہے جی، جملہ پیا میں۔ چل بھائی نمبردار، اتھے باہوݨ دا کیڑھا فائدہ ہے؟ اٹھی تے اپݨے کم نوں۔ اوئے۔ خدا حافظ چاچا مچھلا۔ دیکھ، صحیح ہویا میک اپ؟ اتھوں تے لا دے۔ ایتھوں تاں لا دے۔ اک میک اپ اک جگہ تے ٹھوکی جا رہی ہے، ادھر وی لا دے، ادھر وی لا دے۔ دیکھ، میں تیرا میک اپ نہیں کرنا، اک تیرا میک اپ کرنی ہے، کوئی لر لر کرنی ہے۔ لے، ایہہ میک اپ کر رہی ہاں؟ تے ہور کی کر رہی ہاں میں؟ بس اوہ برش ہی پھیری جا رہی ہاں۔ ہاں تے ظاہر بلش ہونی تے لانا ہے نا، چپ کر کے بیٹھ۔ اے چپ کر کے بیٹھ نہ کر، نقصان ہو گیا ہے اپݨا ساجیا۔ ہن کیڑھا نقصان ہو گیا ہے؟ جیڑھی ککڑ دا ہے کالتڑی، اے گئی ہے کھڑی میرے گھر دی تاں نمبردار آئی، تانوں میں کم دی پائی بیٹھی ہے، کتیاں جہان دیاں ڈھڈ۔ ہاں تے چنگا ہویا ہے، عذاب تاں ختم ہویا نا۔ ہر جگہ تے گند ہی گند ہوندا سی تیری ککڑ دا۔ میں تے کہنی آں شکر ہویا ہے۔ کیوں چنگا ہویا ہے؟ ہن تائیں تاں انڈے تنن تساں دواں جنیاں، مینوں تاں دیندیاں وی نہ ہے۔ ون حیا نوں ہتھ مار ون۔ چنگا ہویا، میں تے صفائی کر کر کے مر گئی آں۔ بٹھا ہر جگہ تے فرش تے کیتی رکھدی سی۔ اگوں بھونکنی اے چوہی۔ ساری زندگی جیڑھی تیری ماں آئی نا گندی نسل دی آئی، اوہدی اگوں ماں مٹھو کھادیاں۔ تے توں مینوں پئی آہنی چنگا ہویا۔ کیا نہیں آیا؟ ہاں؟ دادی، میری ماں تے نہ جائیں۔ او میری ماں تے ککڑ دا کیڑھا جوڑ ہے؟ تیرا قصور نہیں، توں ہو گئی ہے بڈھی۔ اس واسطے توں میک اپ وی نہیں کر سکدی، کوئی کم وی نہیں کر سکدی، بس لڑائی تے لڑائی۔ ککڑ ہی گم ہوئی، کوئی مجھ تے نہیں گم ہوئی ہیگی۔ اے انڈیاں دے میں تیری نانی سدی نوں بہاواں؟ تے باہر کے انڈیاں دے بچے کڈھے۔ سانوں کی ہے پتہ؟ اے ولی دی نشانی ہائی۔ چاچا یارو، کدے ویندا پیا ہے؟ میں ویندا پیا ڈاڈی کوں دیسی مرغی دی بھاجی ڈیوݨ۔ اچھا، اچھا۔ اُدے نہ ونج، اُدے رولا پیا کھلے۔ او یار، میڈا کیا ہے رولے دے نال؟ میں بھاجی ڈیوݨی ہے، بھاجی ڈے کے میں پستے پیا پیا رہو۔ ونج بھائی، ونج باہروں۔ توبہ، ہن رونا شروع کر دتا۔ میری گل سن، توں جا اپنی او سالگرہ تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اے میرا بچہ۔ بھائی، خیر ہے؟ بہہ، بہہ، بہہ۔ خیر کا نہیں، اتھے بہہ، تینوں سناواں۔ آ، بہہ۔ وڑ جا، او وڑ، بھرا کن کوئی ٹھڈا مٹھا لایا او۔ خیر ویرے، اج اس طرح کپڑے پائے نے، کی کر رہیا سی توں؟ او میری بہن، امباں کوں چوکی دتی می، او کھالا سدھا کیتے می، ٹیوبویل چلدی ہے نا، سارا کسیت گند مچا کھڑا ہئی، او چھلیندا رہ گیا۔ میں کہ وینا، او اپنی دادی کولوں او کوئی پانی دی گھٹی پی آنا، میرے کوں پانی the glass تاں پلاؤ۔ توں بہہ میرا پتر اتھے۔ پانی تے لے کے آ۔ ایدے لتاں کیوں مارنا شہزادہ؟ آ دادی اماں، دل اچ۔ مہربانی میری بہن۔ آ، تیرا سوہنا گھر والا ہووے، میری دعا ای۔ اللہم آمین۔ او جنہاں دل اچ فرق نہ ہووے، لتاں دی پواندی کیڑھا فائدہ ہے دادی؟ اڈوں ہی باہونا تے ایڈوں ہی باہونا میری ماں۔ کوئی فرق ہے؟ او میرا پیو ہی ہمیشہ لتاں دی باہندا ہے۔ او میں آخر اوندا پتر جو ہاں، ساڈے پورے خاندان دے رواج ہے، سراندی اساں کہہ نہیں باہندے، لتاں دی باہنے آں۔ سمجھ لگی ہے؟ میں اٹھواں چھوریو، اے کوئی عام بندہ ہے؟ اے تاں ایڈے چنگے شاندار، نالے ایہدا خاندان، ایہدے واسطے کا شے پکاوو، سیویاں یا میرا پتر کسٹرڈ کے شے کھاندا ہے، کھواوو۔ اے انجے جیلے آمدا ہے نا، اے نہ سوچیا کرو ایہدا آپ دا گھر ہے، کیونکہ بوہا کھڑکا وی نہیں سکدا، ساڈیاں تے انہاں دیاں چنگیاں نبھیاں۔ اے تاں دھیاں ورگا پتر ہے۔ اچھا ویرے، دس کی کھائیں گا؟ نہ میری بہن، میں روٹی نہیں کھاندا۔ او میں روٹی کھا کے آیا۔ اے چاچا یارو نہیں، او میرا ماما۔ ہاں، ہاں۔ اوہنے پکائی اے دیسی ککڑ، او بڑی سوادی آہی۔ وچ پائے سی دھنیا، کالیاں مرچاں نال بڑی یخنی بنی ہوئی، بڑے مزے نال میں کھا کے آیا۔ کم کیتی رکھے می، تریہہ لگی ہے نا، تاں واسطے میں آیا۔ نہ میری بہن، میں کشا نہیں کھاندا۔ تہاڈی مہربانی میری بہن، بس۔ اے گھن میری بہن۔ اچھا، توں کلا کلا روٹی کھا آیا، میرے واسطے وی لے آندا میرا بھرا۔ او میری بہن، اج میں دیسی ککڑ دی بھاجی تیرے واسطے گھن تاں آواں، پر ہائی پرائی۔ او کیویں؟ او پتہ۔ اے کون آ گیا؟ دادی! اے کون آ گیا؟ پتہ نہیں، میں ویکھدی ہاں دادی، اک منٹ۔ نہیں تے بھائی، وے کیڑا ہے؟ اگاں آ جا۔ وے پتر لمبر، انڈے تاں تینوں کھوائیاں، میری تاں بھیڑ جیہڑی ککڑ آئی تے گئی ہے کھڑی۔ اوئے ہوئے ہوئے، کدے گئی ہے؟ سمجھ نہیں لگدی پئی، پوترا نشئی، پوتریاں اپنی مرضی آلیاں، میں ودیاں دھکے کھاندی تے ودیاں گھر سنبھلے۔ اوئے ہوئے ہوئے۔ السلام علیکم دادی۔ میرا بھرا آ گیا، میں صدقے جاواں۔ خیر ہے میری بھین؟ اللہ دا شکر ہے وے بھراوا، کیویں تیرا ہی روح منگ پیا۔ اے بھاجی گھنو، بھاجی، بھاجی، بھاجی ہے، بھاجی۔ ہے، مٹھی شے ہے۔ جی ہاں، مرغی دی بھاجی ہے۔ مرغی؟ جی اچھا، بھاجی پکائی سے۔ ہاں، بڑی مزے دا سالن لگ رہیا ہے۔ جی اچھا، بس سالن بچا پیا ہا۔ اچھا۔ تے میں کہ دتی آ، میں کہ اپنی بھین کوں۔ اچھا۔ اوئے ہولی اوئے، مزے تے تاں اپنے ہے، ہے جو تہاڈی ککڑ۔ کی کہہ رہے ہیں بھائی؟ ہاں ہاں، او دیسی ککڑ ہوندی مزے دی ہے۔ وے بھراوا، لئی کدوں آیا؟ اے میری بھین، اے میرا بھتریجا نہیں نمبردار۔ ہاں۔ اے ککڑ میکوں آن دتی ہے، اے کہ بابا، ایکوں کوہ سہی، پکا سہی، توں ہی کھاسیں، میں ہی کھاساں۔ ول اساں ڈوہیں کٹھے کھادی ہے، تے ول بھاجی بچی پئی ہے۔ میں کہ میں اپنی بھین کوں ڈیواں، میرا بھنیجا وی کھا کے۔ وے ککڑ کیہو جئی ہائی؟ او میں دسینا، میں دسینا۔ او ککڑ کالی ہے نا؟ ہاں، ہاں، ہاں۔ اے میں تیکوں ہیں گل دسن آیا، کالی ککڑ تہاڈی پھس گئی اے، او کوہ کے میکوں ہی کھوائی سی، میکوں آہدے دادی کوں نہ دسیں، اے ککڑ دادی دی اے۔ او بھیڑ جتنی ککڑ آئی وڈی ساری آئی۔ ہاں، او واہ۔ اے او بھاجی آئی پئی وے، اے کھڑے وے۔ اوئے، اوئے، مردارا، مردارا پکڑ توں ہے۔ تیں نہیں کوہی؟ میں کتھے کوہی ہے؟ اچھا، تے دی قسم۔ دتی میں کوہی ہے۔ آئی دتی ہے۔ چشتی کتی میکوں پھسا گئی ہے۔ پھسا گیا۔ سالن وی ساڈے گھر لے کے پھسا گیا۔ ماما، توکوں میرے تے یقین کوئی نہیں؟ کوئی نہیں یقین۔ تہاڈا ماما چور ہے۔ تے میں چور ہے۔ تینوں شرم، توں میری بھین ہے۔ تے توں بھین دا حق کھاویں۔ وے ملنگی، وے نشئیا، کتا چھوڑ کے لایا اتے چھوڑ۔ اے ککڑ دا چور۔ اماں، کتے دی کیا ضرورت ہے؟ میں ہاں نہیں۔ اور اے ہاں یو، اے ہاں یو۔ چلو نمبردار، اے تاں اپنی لڑائی مصروف ہن۔ کوئی مرے تے بھاویں جیوے، نمبردار دیسی مرغی دا شورا پیوے۔ او بولی کتا تاں والی چھٹ ونجیا۔ اے جیہڑا نشئی ہے نا، تا قیامت کن توں نہیں چھٹدا۔ وے نہ کر اڑیاں، نمبردار تیار ہو تے ٹر۔ او میری ماں، میں اگاں نہیں آندا۔ اج توں اٹھویں دیہاڑ اے پئی، ہار پوا کے میکوں محلے چ گھن وینی، الٹا بے عزت کروا کے واپس گھن آنی۔ او جیلے کوئی رشتہ میکوں ڈیندا ہی نہیں، ول ضروری اج میکوں گھن ونجنا ہی، میں نہیں ویندا۔ میں پئی آہنی آں، آکھے لگ جا، میرے ہتھاں نوں جاننا ایں۔ اے نا، میرا بچہ، شاباش۔ نہ، میں اکا نہیں آہندا۔ میں نہیں آہندا دادی، میں نہیں آہندا۔ نہ میں اج آہنا، نہ میں کل آہنا۔ او تیرے نال ویندے میرا ٹھٹھ۔ کیہڑی گل توں؟ کیہڑی گل توں؟ مڑ میں اپنے ہتھ چلاواں۔ او میں نہیں ویندا۔ اے کیا؟ جیہڑی تینوں چنگی لگے نا سوہنی، میں اسے نال پرنیساں، میری مجبوری اے۔ اوئے اگے میں او کنجراں دے گھر پرنیجا۔ الٹا پیسے ہی میرے وگ گئے۔ ہائے ہائے۔ تے الٹا میرا سامان ہی وگ گئی اے۔ اوئے یار، میں شادی نہیں کریندا۔ شادی توں میری توبہ اے دادی۔ توں پرنی پو، توں کیوں نہ پرنیندی؟ میرے کوں پرنیندی۔ میرا کوئی وس ہے؟ نالے گل سن، انہاں کنجراں دے تاں توں آپ مرضیاں دے سودے کیتے۔ او لکھ لعنت، میرے کوں نانگ ہی نہ لڑا، میں رشتہ ونج گنڈھاں۔ او میں قسماں تے بھل گیو می۔ ہاں۔ او نی تاں غیراں کول ہردے تے ناسے۔ ناسے ہردے، اسے توں میں آہدی پئی آں، میں تینوں جیندیاں جیندیاں پرنا لئیں، میں شریکاں دے سر تے ڈیوا بالنا۔ او ڈیوا بلیساں، انہاں دے سر تے میں اگ بلیساں۔ ہاں، توں آکھے لگ جا، میرے بچہ۔ ہاں۔ اسے واسطے تاں میں آہدا، او کھولیا، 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 لوکاں کھولیا۔ ہکو ہئی بیلی لوکاں کھولیا۔ ہائے۔ بے قدرے لوکاں، ہائے ہائے۔ ساڈی قدر نہ پائی۔ روندی ودی آں، بوئے بوئے دے دے دہائی۔ ہائے، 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 ہائے۔ ہن دادی، ہاں۔ او میں آہدا اگاں تیکوں موت نہ چاوے، او پچھاں گھر جلدا، اگاں میں نہیں ویندا۔ وے ادے اپنے شوقاں دیاں ونگاں پئیاں نی، تے ہن توں آکھے لگ تے ٹر، تیرے وڈکے ٹرسن۔ او میں نہیں ویندا، میں نہیں ویندا۔ او سیانے سچ آہندے، کتی نوں لگی آئی چواتی، او ٹنڈاڑے توں ڈردی آئی، تاں توں ڈرنا اے، ہن نہ ڈر۔ آکھے لگ، اس واری ہو جاسی انشاءاللہ۔ تینوں میں آہدی پئی آں ٹرنا یا میں اپنے طریقے نال تینوں ٹوراں؟ پانی۔ دولہے کا چہرہ سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ ٹر، شاباش، شاباش۔ ہائے۔ او میں جمدا مول نہ جمیا۔ ہائے، ہائے۔ او میں جیوے بنرا عمراں ساریاں، جیوے بنرا۔ دادی۔ تیرے سہرے توں میں واریاں، جیوے بنرا، ہائے ہائے۔ دادی۔ جی۔ کڈن مرسیں؟ کیوں؟ تینوں کی اے میرے مرن نال؟ ہاں؟ مینوں مار کے راضی ایں؟ او میں سکھ دیاں نیندراں سمساں۔ توں سکھ دیاں نیندراں ہن سمنیاں جدوں تینوں میں نویں سروں پرناونا اے، تیرے میں سگن کرنے، ٹر۔ جیویں ہک مکالا ملیا اے پہلے والا، اگلے وی ایویں مکالا ملیسن، او میں ایویں رنڈڑ چنگا ہاں۔ وے نہیں، وے نہیں، او تے ہن کنجر بے مڑی ذات دے۔ اوئے۔ گھر دے سنبھلے نے تے باہر دے وٹے مرے نے۔ لکھ لعنت اے جنہاں میرے چن ورگے پت نوں جیہڑا نا نندیا۔ جیوے بنرا عمراں ساریاں۔ وے باہر آ، وے جوائی آیا ای نے۔ او چپ کر۔ کیہڑی گل توں؟ ایہ کھلے کھواؤں اے۔ کجھ نہیں ہوندا، اے مڑ گلاں تاں برادری نال کرنی ہوندیاں نا۔ اوئے آ گئی۔ اماں۔ ہاں؟ آ ویکھ میرے ہتھ بدھے آنگوں۔ ہاں۔ اج تے میں نہیں پرنیندا۔ کیوں؟ اے ستھرا پنجاب والا۔ ایہ دیکھ، ایڈا سوہنا، تے ایڈا سوہنا اے، تے ایہدی بہن کتنی سوہنی ہوسی۔ اے روک اے، مینوں تاں روک لگدا۔ بہن نے کتے وڈے نوں گھل۔ اوئے وڈے، آئے۔ آیا کھلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر اے بھائی جان؟ کدے آ ودے وے؟ ہمیشہ مہر والے گھر وٹے وی آندے نے تے دھی والے گھر رشتے وی آندے نے۔ ساڈے گھر نہ کوئی مہر اے تے نہ کوئی ساڈے گھر وٹے۔ اچھا، دھی تاں ہے ہی نا، آخر پرناونی ہے نا، وہاونی تاں نہیں۔ میرے پوترے دے وچ کیہڑی گل دی کمی اے؟ ایہدے نال تاں کرو رشتہ۔ تے تسی انشاءاللہ کھٹ کھاسو، تہاڈی دھی دعا دیندی مرسی۔ ہیلو۔ ہاں۔ کہ میں ساری زندگی کنوارا رہ گیا۔ ہاں۔ ٹھیک اے نا؟ میں شادی اجاں کوئی نہیں کیتی۔ نمبردار۔ اے ماں اپنی میکوں ڈے چا، سویرے توں رشتہ گھن ونجیں ولا میں۔ اوئے چھوڑ دے۔ اوئے آ، ایڈے تاں۔ اوئے حال اوئے۔ اوئے آ تاں سہی۔ ماں تیکوں رشتہ ڈیواں۔ رشتہ۔ وے چھڈ وے۔ در، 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 در۔ لگا، لگا، لگا۔ وے بھج، وے بھج، حال ہلکے ہو گئے۔ اے مرو پاگل پاگل۔ وے آ وے۔ ویکھ لے۔ دھر نکڑا جیہا پستہ کتا نال لا کے آ گئی اے۔ ساڈے گھر تاں کوئی رشتے لبھدن ہیں؟ ولا واہی دے مطلب پچھساں۔ نہیں، توں جل اندر جل، میں ایندے نال آپ الویساں۔ نہیں، نکا جیہا چھوہر گھن کے، لکھ لعنت وے ڈوہاں ماں پتر تے۔ ویکھ کیویں، ویکھ کیویں۔ کتا بندہ ہو رہا ہی نہ آوے، ایہدا تاں منہ کیڈا وڈا ہے، جیویں بولی کتے دا ہووے۔ اے پاسے پاسے ٹر حال ہو، ہلکا۔ او تے بچ تے گئیاں۔ ماریا تاں ہے اونوں میں وی بڑا، توں وی چنگیاں لا لئیاں۔ اے ہے دلہ۔ مینوں پیا آہندا ای جانے توں میرے نال شادی کر۔ اماں، ہاں۔ توں کس خنزیر دے گھر گھن آئی ایں؟ بولی کتے توں بھیڑا آئی۔ او اے تاں شکر کر میں ودا ہامی، نہیں تاں تیکوں اندر گھن ویندا آئی۔ ایسا چبل آئی۔ ایہو جیہا چبل اے۔ ایہدیاں دو بھیناں ادھل گئیاں۔ اس پچھوں گیا ملن۔ سر تے ہتھ ودا رکھے، انہاں کوں پیالی چاہ دی چا ڈتی پیا کہ بھیناں دا گھر بن گیا تے کتا ملک ساڈے مگر پے گیا۔ وے تیریاں اپنیاں جیہڑیاں نے انجن گئی۔ وے ٹور وے، وٹا چل جمدے، بھج، بھج، بھج۔ آ وے۔ خیر پئی ہووے، اے ہی چنگا ہے۔ ہاں؟ مینوں لگدا ہے مسلی ہے، پہلے سٹے متھے لگا نا تے مچھریا ہے۔ ایدے کام ہو وی جاونا ہے اپنا۔ اچھا۔ مینوں پتہ ہے، کھڑکا۔ وے باہر آوو وے۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او یار، ساڈے پاسے اے رواج۔ اچھا۔ کہ اساں ٹر پھر کے نا، محلیاں وچ گلیاں ونج کے، او جوڑے تاں اسماناں تے بندے ہن۔ بالکل جی۔ تے زمیناں تے لاہندے ہن۔ جی ہاں۔ تے یار، اساں ودے آں رشتے دی تلاش وچ۔ اچھا۔ کوئی شریف گھر ہووے، لڑائی جھگڑے والے نہ ہوون۔ اڈے میں اپنا رشتہ کرینا۔ اے میری اماں ہے۔ اچھا۔ ہاں، تے تیریاں بہناں چوکھیاں۔ او گل اے بھئی میرا جو آ بوہا کھڑکایا اے، میں اتھے شادی دفتر کھولیا ہویا بھئی جیہڑا تہانوں چھوہر دیواں۔ او یار، شادی دفتر کہہ نہیں۔ ہاں۔ ہمیشہ جتھے بیر ہونن، وٹے آنن۔ بالکل۔ او ساڈا تاں فرض اے دروازہ کھڑکا کے پچھنا۔ ہاں، کوئی کڈھی نہ لے جاندے پئے۔ ایسا تاں آخر منگنا ہے تے مڑ نکاح ہوونا ہے تے تاں ہی ہونا۔ حق شریعت ہوسی۔ ہاں۔ آ گل سنو میری، رشتہ میں ادھر کوئی نہیں نے تے جوڑا کھولو، تہانوں سگریٹ پیواواں۔ ہاں۔ نہیں، سگریٹ اساں کہہ نہیں پیندے۔ اساں کدی نہیں پیتیاں۔ اے توں جوڑے والا؟ آ یار، کوئی ہووے مہربانی، کوئی لچک ہے تے دس۔ ہاں۔ ہاں، ہاں، لبھ گئیاں نے۔ کیویں؟ ہک چھوہر چاہیدی یا دو، رشتہ کنیاں نال کرنا؟ ہک نال۔ ہک نال ویکھ لساں کیہڑی سوہنی ہوئی نا۔ دو چھوریاں چیک کر لواں، نظر مار لواں، جیہڑی سوہنی ہووے اوندے نال نکاح ٹھوک لواں۔ ہاں، تے اے تیری حیاتی ہووے پتر۔ کتھے دکھا؟ آ نال گھر ہے، آؤ میرے نال۔ شکر ہے میرے۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ۔ اے تاں غریب بڑے جائے۔ اماں۔ ہاں؟ او والی کوئی نہ پئے ونجے۔ خیر ہے، خیر ہے، نال ہک بندہ ہور ہی ہے، ہن ترے آں، ہک ہک تے 2000 تے ترے تے مڑ بہوں سارے ہوندے ٹور۔ کجھ نہیں ہوندا۔ نالے اماں۔ ہاں۔ اپنی رضامندی نال گھن کے آئے۔ ٹور۔ اماں۔ ہاں۔ نالے مریچا ہی سہی نا۔ ہاں۔ اے نشئی کٹیسی۔ آپاں تاں بچ ویسوں، کیونکہ ایہو جیہے گھن آئے۔ ہاں، تے ایہو آ کے سانوں اتھے بوہا وکھایا، توں آپے۔ اچھا ویکھ، ناخن وڈے کر رہی ہیں، پیارے لگ رہے نے نا؟ ہاں، پیارے لگ رہے۔ اچھا، تینوں اک گل دسنی سی میں۔ ہاں، دس۔ او نال والے گھر جیہڑا مہمان نہیں آیا؟ ہاں، ہاں۔ منڈا کنا پیارا ہے۔ ہاں۔ ویکھیا توں؟ ہاں۔ میں اشارہ کیتا اونوں، بڑا مسکرا کے جا رہیا سی۔ اچھا۔ پھر آئے گا۔ ابو نوں نہیں دسنا، ابو تاں پھر بے عزتی کردا ہے۔ توں وی نہ دسیں۔ میں پاگل ہاں، میں دسنا ہے؟ اے کون نے؟ تے ساڈے گھر کی کرن آ رہے نے؟ نشئی وی نال آ۔ نشئی ہے تے بڑے ہار شار پائے۔ آ جاؤ، بہو جی۔ ست بسم اللہ، ست بسم اللہ۔ آہا۔ آ جاؤ۔ اللہ دی شان، کیڈی سوہنی پریاں ورگی چھوہر۔ آ لینی چاہیدی۔ آ ہے تے ایہہ وی والد گزارا ہے۔ لمبر، کم بن گیا، ویکھو۔ او تسی کون ہو تے کس طرح ساڈے گھر آئے ہو؟ ہمیشہ پرانے گھر چ آمدے نیں۔ تے بالکل۔ نشئی کیوں لے کے آیا اپنے گھر؟ میری دھی، چھوہر میرا ہے امیر ترین، باہر دے ملک رہندا، باہرلا ہے۔ اچھا، تے شادی کرنی ہے؟ جی ہاں۔ بائی the وے، میں آپ سے ایک سوال پوچھوں؟ جی، جی۔ آپ کون سی کنٹری سے آئے ہیں؟ میں جی ٹاٹے پور چوں آیا۔ او تے بالکل نال ہے۔ جی، جی ہاں، اتھاؤں آیا باہروں۔ اچھا، سمجھ گئے۔ جی ہاں۔ اچھا، کی کرن آئے ہو ساڈے گھر؟ اے ویندی پئی اے، ہار پا کے آیا۔ جی ہاں۔ ایہدی خواہش آہی کہ میری اس محلے چ شادی کرا اماں۔ اچھا۔ میں اس محلے میں نا، میں نے سنا ہے کہ بہت ہینڈسم لڑکی ہیں، بیوٹیفل ہیں، بہت اچھے لوگ ہیں، لڑائی جھگڑے والے نہیں ہیں۔ میں کیونکہ باہر سے نا ڈگری لے کے آیا ہوں، ڈبل ایم اے۔ ٹاٹے پور سے؟ نہیں، نہیں، ٹاٹے پور سے نہیں۔ بھائی، اچھے لوگ ہیں بھائی، اتھوں دیاں چھوریاں اچھیاں ہیں، پڑھیاں لکھیاں ہیں، سمجھدار لوگ ہیں۔ تاں واسطے میں آکھے، میرے دل دی خواہش ہے کہ میں ایہی محلے دے وچ شادی کراں۔ دادی۔ ہاں۔ میں کوچو کوچو کر گیا۔ اے نہ وے حرام دیا، شادی توں بعد کوچو کوچو ہوندا ہے۔ اے ساڈے تے رواج ہے۔ توبہ۔ پہلے مینوں ایہہ دس، ایہہ کوچو کوچو کی ہوندا؟ تینوں نہیں پتہ کوچو کوچو کی ہوندا ہے؟ نہیں، مینوں نہیں پتہ۔ ایہہ جیہڑا ہمسائے دے منڈے نال جا کے کوچو کوچو کرنی، اوہنوں کہہ رہیا ہے۔ اچھا۔ ہاں لاڑا صاحب، اے کوچو کوچو کوئی نویں سگریٹ آئی ہے؟ او نہیں۔ ہاں۔ او میں جلے خوش تھینا نا، ول میں کوچو کوچو کرینا۔ اچھا، اچھا۔ ہاں، کوچو کوچو دا مینوں پتہ ہے۔ اگلی گل ٹور۔ اچھا، کاکی، ایہہ دس۔ ہاں۔ تہاڈا کوئی ولی وارث ہی ہے، بہن بھرا، ماں پیو؟ الحمدللہ، ساڈا ابا ہیگا۔ اچھا، اچھا۔ ہاں، باہر گیا کسے کم نوں۔ اچھا، تے بس آن والا ہی ہیگا۔ اللہ حیاتی کرے تہاڈے پیو دی، چنگا بندہ ہوسی، جیویں تسی سوہنتڑیاں ہو، او وی سوہنا بندہ ہونا ہے۔ ہاں، چنگا۔ ہاں، ماں پیو تاں سوہنا ہی ہوندا ہے۔ ہاں۔ ہاں وے میرا پتر لمبور، انہاں چوں کیہڑی پسند آئی کھلی اے چھوہر؟ او دادی، میکوں ہک پسند کائے نہیں، او میکوں ڈوویں پسند ہن۔ صدقے جاواں میں اپنے آپ توں، میں تاں اگے ہی پئی سوچیندی ہاسوں، میرا پوترا چنگا ہتھ پیسی۔ اوہو، او کوئی ہک تے ہتھ رکھ، کوئی ہک میرے کان ہی چھڈ چا۔ میری سنو گل، اسی ایہدے کول رشتے کرن نہیں بیٹھیاں۔ ساڈا پیو آ جے، جس طرح کہے گا اسی اس طرح کرنا ہے۔ آپے رشتے کیتی جا رہے ہو۔ او پیو تہاڈا آسی۔ آ گیا، آ گیا ابا۔ سر تے بوچھن پاؤ، سر تے بوچھن پاؤ۔ کوئی تعظیم کیتی کرو۔ پیو تیرا گھر جگہ سر تے بوچھن لائی بیٹھے وے۔ اے انہاں کوں کون گھن آیا میرے گھر؟ دادی۔ ہاں۔ آپاں جلوں۔ او، کھڑ، آپاں جلوں۔ دیواں رشتہ۔ اے میرا گھر ہے، میرے دھیریں نیں۔ اچھا، اچھا، تے تیریاں دھیاں۔ ہاں۔ تے توں تاں نہ بھائی میں پرنے ہو گئی، گل سنے نا بھائی یار۔ اے کو پکڑ۔ ہاں، میری گل سن۔ ہاں۔ اینے کیتے سانوں دوناں نوں پسند۔ اچھا۔ تے کہندے رشتہ کرو۔ میں تے انہاں نوں کہیا وی ساڈا پیو آئے گا تاں اوہی کرے گا رشتہ۔ ہن اینی وی اسی بدتمیز نہیں ہیگیاں۔ نہیں، میں انہاں کول پچھیں۔ میں پتہ میرے دھیریں سیانے۔ نشئی کہندا ہے کہ میرے واسطے وی چھڈ جا۔ سچ ہے، نشئی آ۔ اوئے آ۔ ادھر، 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 اتھے تک آ۔ اتھے تک آ۔ نہ، نہ، تو میکوں اے دسو، تہاکوں اتھاں گھن کون آئے؟ او ساکوں تاں تیرے گھر دا پتہ ہی کائے نہیں۔ اساں تاں اڈے آئے ہاسے، او ایڈے تیرے گھر کے گھن کے آون والا اے بندہ کھڑے ہی۔ اے نشئی، توں اتھے کھڑ، تیری بنینے تے توں ہار کیوں پائے ہوئے آ؟ او ہار میں کوئی پوان۔ اے پتر کوں پرنیندی وی۔ ہاں، نہیں، میری گل سن میرا بھرا۔ اوئے بھرا نہ صدقے جاواں میں اپنے آپ توں، میں تاں جمی آں تاں کوڑ نہیں وگایا، جدوں ہی وگایا شیطان تے شریک نوں۔ آ گل سن میری، میں تاں ہار پا لین، توں نہیں پرنی، نہیں تاں میں پرنی لینا۔